حضرات ذی وقار اسی چمٹے بیٹھے ہاں حدیثاں دے نال اسی چمٹے بیٹھے ہاں کملی والے دے دامن دے نال زمانہ سانو گاڑیاں کڑدا ہے زمانہ سانو برا کہندا ہے دنیا سانو بابڑے کہندے نے دنیا دے لوگ گٹیاں تو ساڈیاں سلواراں اونچیاں ویکھ کے کہندے نے چھوٹے بھراواں دیاں ستھنا پائی پھردے نے اسی رفع الیدین کرنے ہاں لوگ کہندے نے مکھیاں پہ چلدے نے اللہ جاندا ہے کہ انج دے بندے بھی موجود نے جنہاں رفع الیدین کیتا ہے تو انہاں دے ہاتھ کٹ دتے گئے نے جنہاں تشہد دے اندر انگلیاں دی حرکت کیتی ہے انہاں دیاں انگلیاں کٹ دتیاں گئیاں نے لیکن پیدا کرن والے رب دی قسم ہے اسی اللہ دے پیغمبر دے دین تے قائم ہاں اسی اللہ دے پیغمبر دی سنت تے قائم ہاں اگلے دن میں ایک مفتی صاحب دا کلپ سنیا مینوں بڑا دکھ ہویا کہندے نے میرے کول ایک بندہ آیا تے آ کے کہن لگا میں تواڈے نال گل کرنا چاہنا وا میں آکھیا گل کرن تو پہلا کوئی اصول بنا لو کہن لگا جو اصول ہے وے کہ جناب میں تواڈے نال گل کراں گا دلیل اندر قرآن تے صحیح حدیث لاں گا وہ کہندے نے میں گونوں آکھیا اگر قرآن دی کسی ایت نال حدیث ٹکرا گئی تے پھر کی کریں گا وہ کہندا پھر میں صحیح حدیث لواں گا میں آکھا جے صحیح حدیث قرآن نہ ٹکرا گئی تے پھر کی کریں گا کہندا جی پھر میں بخاری مسلم دیاں روایتاں لواں گا میں آکھا جی بخاری مسلم دیاں حدیثاں پسند ٹکرا گئیاں تے پھر کی کریں گا اللہ جاندا ہے کوئی حدیث صحیح ٹکران دی نہیں آپس دے اندر وہی قرآن دی ایت میرے پیغمبر دے فرمان نال ٹکران دی نہیں ایک غلط فہمی ہے لوکاں دی جڑے کہندے نے قرآن دی آیتاں حدیثاں نال ٹکران دیاں نے تیری سمجھ نہ ہوے تے الگ بات ہے تینوں پتہ نہ لگے الگ بات ہے تیری عقل اندر نہ آوے الگ بات ہے اللہ دی مینوں قسم ہے اسی جدن دا کملی والے دا کلمہ پڑھیا ہے اسی عقل چک کے کملی والے دے قدماں تے رکھ دتی ہے سونیا آپ پئی عقل جو منا دے جاؤ مان دے جاواں گے جویں کہندے جاؤ کر دے جاواں گے کوئی ہے ساڈے ورگا پیار کرن والا تے لیا کے وخا کوئی ہے ساڈے ورگی محبت کرن والا تے لیا کے وخا اللہ اکبر اللہ میں قربان جاواں سچی محبت کرن والے کملی والے دے نال